کوئی نہیں تے رو کے تے اما حلیمہ دے بیڑے آسمان وال ویکھ کے عرض کی ہن میں بولیا تے صدقے تے واری تے قربان کون جائے گا اتو آواز ہے سونے تو ایک باری بولتے صحیح سبحان اللہ تو کھولتے صحیح اللہ نے نظام فرمایا وکیل ہی یا رب اولئک قوم لا یؤمنون انه لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی پروردگار نے فرمایا کملی والا کی ہویا صدقے جان والی ماں کوئی نہیں قربان جان والا باپ کوئی نہیں بلحد جان والی امنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بول صحیح نہ تو میں جگ قربان کر دے سبحان اللہ سبحان اللہ فرمایا سونے تے ایک باری بولتے صحیح نہ تو میں جگ قربان کر دے بولنے دے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول دو سبحان اللہ تن من وارا اس انوکھے بول دو اللہ کی ارشاد فرمان معبود تو ایک باری بول وکیل ہی میں نے تیری بولی دی قسم ہے ارشاد فرمایا میں سارے جہان قربان کر دے ماں ایسا مٹھا بول رہے ایسا مٹھا بول رہے کہ او دے وچ دا خدا بول رہا ہے اس کو پوچھو کہ اسی صاحب دلیل کی ہے کہ نبی جو خدا بول رہا ہے اللہ نہ کرے کسی بندے تے جن چمڑ جائے نا تے لوگ کہتے ہیں کہ نہیں بولدا وچ جن بول رہا ہے سبحان اللہ تے بندے چ جن بول سکدا تے رب نہیں بول سکدا سبحان اللہ میں قرآن دی دلیل دے ماں حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن اپنی بیگم حضرت صفورہ نو لے کے جا رہے سردیاں دی رات ہے اچانک دیکھا کہ بیگم نو سردی لگ رہی فرماتے نے صفورہ تو ایتھے بیٹھ کے او پہ آگ واگی میں تیرے لیے آگ لگ کے آواں اللہ دے نبی کریم فرماتے نے جیوں جیوں میں آگ دے قریب جاواں میں ویکھیا کہ آگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے ویکھیا کہ آگ ہے ایک کوئی نہیں مزید قریب ہو کے ویکھیا تے پتہ چلیا ہے تے آگ ہی نہیں ہن اللہ دے نبی کریم نے ویکھیا تے نور ہے آپ نور ول ویکھ رہے تے قرآن مجید اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا درخت وچ آواز آئی من شجرۃ یا موسیٰ انی انا اللہ رب العالمین درخت وچ آواز آئی موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پیا بولنا جڑا رب العالمین ہے مٹھا کے والے ہو جڑا رب درخت وچ بول سکدا ہے او محمد وچ بھی بول سکدا جڑا رب درخت بول سکدا ہے او اپنے محبوب وچ بھی بول سکدا ہے سبحان اللہ ارشاد فرما کل بول میرے محبوبا بول میرے محبوبا سبحان اللہ اینو چلاؤ قبلہ نو دیکھو اللہ اکبر اینو چیک کرو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنہ زندہ باد عارف کھڑی کیا محمد بخش رحمت اللہ علیہ جدو گئے نا میرے نبی کی بولی والا سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے تک سواد تک سواد مصری اندر کھندا بھی چکھ دکھیا اینا ساریاں چیزاں
دی بارگاہ وچ تے بچہ بٹھا کے نبی دے سامنے تے مائی دیوار نال لا کے رون لگ پئی سید عالم اشارہ کر کے فرمایا بی بی میں روندے چپ کرانا ہے میں دعا کرنا تے شادی آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اونچا بولے اگلے رمضان شریف وچ اپنی امی نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے ابو نال حج بھی کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ قبلی والا آپ آوے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کراوے ماشاءاللہ ہن کم ایتھے رکھیا جی ہاتھ جوڑ کے تے مائی کہنے لگی رونا نہ تے کی کرن 9 سال دا ہو گیا میں کر سکی کدے ماں آکھے ادا باپ روزہ کدے ابو آکھے دیا بہنا روندیاں کدے ویر گلاں کرے نبی پاک نے فرمایا مائی گل کی ہے شاہی مائی نال روے نال ہاتھ جوڑ کے آکھے قبلی والے آ 9 سال دا پتر ہو گیا بولدا نہیں اے گونگا سنیا تے نالے ہاتھ جوڑ کے کہہ لگی کچھ کر وے سنیا سبحان اللہ واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں سبحان اللہ اج لوگ کہتے ہیں نبیاں تے ولیاں تو منگیا شرک ہو جاندا ہے اوے اسی تے لکھ روپے لگا کے کعبہ ویکھن جانے آ نا مائی نوں تے کعبہ گوان وچ لگدا سی پر انہاں نوں جدوں بھی کسی چیز دی لوڑ پیندی او کعبے ول نہیں جاندے او کعبے والے دے محبوب دی بارگاہ جا جاندے کیونکہ انہاں لوگاں دا ایمان تے یقین ہے سی سونے جنہاں نوں تو نہ دیوے انہاں نوں تیرا رب بھی کدوں دیندا ہے خدا انہاں نوں دیندا جنہاں نوں مہر مدینے دا تاجدار لگا کے دیوے کون ہے دیوانی صلی اللہ علیہ وسلم نوں مائی کہنے لگی کچھ کر کے سونے اے اینی کر کے میرے نبی بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا رضوی صاحب اکھ وچ پا کے تکیا سبحان اللہ اکھ وچ پا کے تکیا میرے دل تے کر گیا 100 ٹکڑے کون ہے دیوالی بچے دی اکھیں تے ویکھیا نا تے نگاہ ڈال کے کیڑا رنگ دیواں یار ایڈیاں سونیاں یار دی اکھیاں نے جی پر کے سبحان اللہ میرے آقا جو بچے دی اکھاں چ ویکھیا نا تے حضور مٹھا جا بولے تے حضور فرماندے نے بولدا نہیں سبحان اللہ تے بچہ انج جو پجے میں تسی نہیں چوپ سبحان اللہ اے بچہ بھی چوپ سبحان اللہ دوسری والی مٹھا جا بول کے میرے نبی فرمایا چلو گرو بولیا کرنا سبحان اللہ بولیا کرنا اے نہیں فرما کے بچہ گلاں کرن لگ پیا نو گل یاد آ گئی اور تاجدار چورا شریف دے نوکر بیٹھے نے گل نہ سناواں میرا گزارا نہیں سبحان اللہ اے وزیر آباد دے نام ہی بالکل گاؤں میں جوڑا جی جی اور یاد ہے کہ جڑے پرانے بزرگ نے تاجدار چورا شریف دے نوکر نے پتہ کہ جوڑا ہمیشہ چورا شریف دے بزرگاں نے دین دا آستانہ ہے ایتھے ہمیشہ ہر مہینے اج بھی صاحبزادہ صاحب ہر مہینے تشریف لے کے آندے نے ہمیشہ میرے سنیں لجپال تاجدار چورا شریف دے بابا جان حضرت بابا جی پیر سید فضل شاہ بادشاہ رحمۃ اللہ علیہ بڑے بابا جی آپ تشریف لے کے آئے کہ دن جوڑے تے پیڑ دا نہیں آپ دی داڑھی دا خاتم مبارک پہ بناوے سبحان اللہ تے بھائی ایک آ کے کہنے کہ بابا جی تعویذ لکھ دیو آپ اپنے مرید نو فرمان لگے اے مائی نو تعویذ لکھ دے تے نائی بول کے کہنے لگا سرکار تعویذ لکھنا تے اپنے ہتھاں نال لکھو اے دے چھند لکھے دا کوئی فرق پینا بابا جی سرکار تعویذ پکڑ کے تے نائی نو فرمان لگے جے تعویذ دا اثر ویکھنا تے تعویذ دا منہ وچ رکھ سبحان اللہ اونے تعویذ منہ وچ رکھیا تے نائی چلا گیا گھر ماں بلاوے بولے ہی نہ سبحان اللہ پتر بلان بولے ہی نہ گھر والے بلان نہ بولے پنڈ والے بلان نہ بولے نائی بولنا ہی چھڑ گیا 20 سال گزر گئے رضوی صاحب مینوں کہہ رہے ہیں جی میں تہاڈیاں بڑی تقریراں سنی ہے تے کوئی گلوں بھی نہیں سنا رہے سبحان اللہ بابا جی میں اگلے دن جوڑے گیا تے مینوں ایک بابا جی بڑے نے ملے تے مینوں کہہ لگے اسی صاحب او نائی میرا یار سی سبحان اللہ او نائی میرا یار سی تے آ واقعہ میں اکھاں نال ویکھیا
وہ نائی جدو گھر گیا نا کہ گھر والے بلاؤ کے بول رہی نا 20 سال گزر کے نائی بولی رہی ہے 20 سال کے بعد حضرت بابا جی پیر سید صدر شاہ بادشاہ رحمۃ اللہ علیہ کے بیٹھے پنڈ والے آ کے ترلا کیتا تے عرض کیتی لاجپال او جونے نائی نو کیویں تے توحید پا کے بولدا ہی نہیں سبحان اللہ جونے نو بلاؤ جونا سامنے آ کے حضرت بابا جی پیر صدر شاہ بادشاہ فرماتے ہیں جونے آ او سنیا تو بولدا نہیں تے جونا ہنس کے تے ہاتھ جوڑ کے کہنے لگا جی بولدا تے ہے وا ایویں جان کے کر دینے ایمانداری نہ دسو جے اج بھی 15 صدیاں بعد محمد دی آل دا حال ہے میرے نبی نے کیا کہنے والی نے بچے نو فرما بولیا کرنا بچہ کلا کر پلا پیمانے اپنے سینے تے ڈال لگایا اپا کہنے لگے بھئی سال بلاندی رہی ہوں سال بلاندی رہی ہوں میری بڑی بولیا نہیں تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا میں تیریاں بہناں بلاندیاں نہیں بولیا اج نبی والی کیویں بول پیا بچہ ماں دے گلے پاوا پا کے رو پیا تے رو کے کہنے لگا گیا تھی گلاں کھرا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے تے پتھراں تو کلمے اگا جان دائے ڈوبیاں نو بیڑیاں نو کرا جان دائے تیری عظمت کو صدقے ایڈا میٹھا بولدا ہے جدوں میرا نبی بولے نا جیڑا کدے نہیں بولیا پھر وہ بھی بولدا ہے تسی بھی بولو سبحان اللہ اللہ نے انصاف کرم کھول بول میرے محبوبہ ایک دن میرے نبی مدینہ تے کے بعد سیر کرتے باہر تشریف لگے سبحان اللہ تے میرے نبی نے جنگل چ گزرے تے سرکار دے کنا چ کسے دی بڑی دردناک آواز آ رہی آواز کی ہے یا رسول اللہ سبحان اللہ یا رسول اللہ اونے کہنا جڑا اصلی سنی ماں دا پتر ہے یا رسول اللہ پھر بولیا جی یا یا رسول اللہ یا رسول اللہ یہ الفاظ دیگر خواتین کی کلمہ کہ یا رسول اللہ انظر حال اللہ یا حبیب اللہ جسما قال لها اننی فی بحر ہم مغرق خذ یدی سہیلنا اسقالنا کون ہے دے والی دے کرنا چاہا دے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ آپ کو میں پنجابی کے ترجمہ کر دے سبحان اللہ کون ہے دے والی دے کرنا چاہا دا اور یعنی سناوا کی میں دردہ کی کہانی یا رسول اللہ سناوا کی میں دردہ کی کہانی اچھا میں ہوں پڑھ لگا سناوا کی میں کرتا دی کہانی محبت آگ گئی تے بہانہ تے محبت بانی گیا تے حقیقت جو کھا لو تے اپنے ساری زندگی دے دکھڑے تے غم تے ہو کے تے آڑے رکھ دو جوڑی چ تے ہوگے نا تے اج محبت بہانے سائیں کو سنانا چاہیے سارے آج تو صبر کریے تے ہاتھ جوڑ کے سارے اپنے کرو سناوا
دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دیوالی نے فرمایا کیوں بھی اتارنی ہے عرض کر لیے کملی والے ایک یہودی نے پھندا لگایا اج تے کئی گزرے کھس کے بیٹھیاں کملی والے آزادی دے دے فرمایا میں ادھی آزاد کر دے مال یہودی نے پوچھنا میرا شکار کتے گیا عرض کر دیا کملی والے اور سامنے پہاڑ ہے او دے وچ گارے او دے تے میرے دو چھوٹے چھوٹے بچے اج تے اندر گزرے بچے ماں دا دودھ نہیں پیتا جے کبھی آزادی دے دے میں نمازہ کرنی بچے نو دودھ پلا کے شام دے پہلے آ جاواں میرے نبی نے ہرنی دا پیر کھولیا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی میرے آقا فرمایا ٹھہر جاؤ اپنا پیر پھدے دے وچ رکھیا فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی ادھر یہودی آیا کہنے لگا محمد میرا شکار کتنے فرمایا او لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا فرمایا شام تک آ جائے گی کہنے لگا کدے پھدے جو نکلے شکار واپس نہیں آئے فرمایا نبی نے وعدہ کر کے گئی ہے ادھر ہرنی چھلانگا مار دی جا رہی نوجوانوں گارے سے پہنچی بچے مارو جفا مار لیا کہنے لگی وے جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگے اماں تیرے دوا دئی ہے پھر جان دی گلا بھی کرنی ہے کہنے لگی میں نبی نے وعدہ کر کے آئی ہاں بچے کہنے لگی اماں پھر اساں بھی دودھ نہیں پینا اساں نبی دیکھنا ہے نوجوانوں ہرنی بچے لے کے آ رہی ادھر سورج ڈوبدا جا رہا یہودی کہنے لگا محمد میں سورج ڈوب گیا میرے نبی فرمایا ویکھ ہرنی بھی آ گئی ہرنی آ کے نبی دے قدماں تے بوسا دیتا میرے نبی نے اپنا پیر پھندے چ اٹھایا ہرنی نے اپنا پیر پھندے دے وچ رکھیا یہودی دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا سنیا اج پتہ چلیا ہے انساناں دا نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا اینوں میں آزاد کیتا ہرنی اپنے بچے لے کے جا رہی قدم پھڑ کے کہنے لگا سنیا انہوں سے میں آزاد کیتا ہے چاندی جانور کلمہ پڑھا مینوں دوزخ تو آزاد کرائی سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ اہل سنت جو اسی صاحب سلامت صحبہ پتہ چلیا جڑے کدے نہیں نہ بولے اتنے درخت بھی بولتے ہیں پتھر بھی بولتے ہیں جانور بھی بولتے ہیں کیونکہ مٹھیاں بولیاں والا میرا نبی سبحان اللہ سید عالم ایک دن مدینے نکلی جا رہے تھے بیٹھے صحابہ دائیں بائیں سے حضور نے فرمایا صحابہ خیر ہے عرض کی یا رسول اللہ کوئی رو رہا ہے پر نظر نہیں آ رہا سبحان اللہ میرے کریم نے فرمایا صحابہ میں دسا مدینے نکلی جو کون پہ رو رہے بھی یا رسول اللہ میرے نبی فرمایا انسان نہیں دو پتھر پہ روتے ہیں سونیا کیوں پہ روتے ہیں فرمایا ایک پتھر رو کے دوسرے پہ کہتا بے لیا پیچھے ہٹ جا جاندی والی یاد دے قدم تو جو میں سنخاؤندی والی منو چھو پتھران کی کلمے پڑھا جان دارے ایک دن سکس میں تو پہلے صرف بولی دی گل سنانا پھر میں انشاءاللہ یہ نوجوان کہہ رہے کہ کلو بھی گل سناؤ سبحان اللہ آج میں صرف لفظ کل تے گل شروع کی دی ہے آج ساری آیت باقی ہے سبحان اللہ سرکار ایک دن حضور فرما رہے تھے ہول میں کنارے ابو جہل دا پتر اکرمہ گزریا میرے نبی دے قریب تو تے وضو کرتے ہیں میں کہ سرکار نے کہنے لگا محمد سنے نبی ہو فرمایا جی بیٹا میں نبی ہوں کہنے لگا جی نبی ہے تے کوئی معجزہ دکھا نالے سرکار وضو فرما رہے تھے نالے میرے نبی ویکھ کے فرمان لگے میں کیڑے معجزے لے کے آیا ہوں میں تے بن کے معجزہ آیا ہوں فرمایا پتر تو اپنی مرضی دا مانگ میں ہوویں تے وکھا دینا
منگا رضوی صاحب ابو جہل تے سیانا سی نا ایڈا سیانا کہ گھروں ہی کینکریاں لے کے آوندا ہے آ کے کہندا جے نبی تے دس میری مٹھی وچ سبحان آ جڑے بیٹی کہندے نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ انہاں واسطے دعوت فکر ہے کلمہ نبی دا پڑھ کے کہنا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ وہ جھلیا کی نہیں تے عقل ابو جہل بھی رکھدا سی وہ سوال دے وچ ہی جواب کہنے لگا جے نبی ہے تے 10 مٹھی وچ کی ہے پتہ چلیا ابو جہل نو پتہ سی جڑا نبی ہوے او 10 لیندا ہے مٹھی وچ سبحان اللہ سبحان کہنے لگا جے نبی تے 10 مٹھی وچ کی ہے کہنے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھے کہ شہر رباط اللہ دے ولی سن جنہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمۃ اللہ علیہ آپ کا مرید افریقہ کاروبار کرنے گیا تے فوت ہو گیا گھر والے آ کے کہنے لگے کہ لاجپال دعا کرو دی لاش واپس آ جائے اے اللہ دے ولی اکھ بند کی مراقبہ کر کے سانو اٹھا کے فرماون لگے جاؤ زندہ ہی آ جائے گا سبحان اللہ وہ زندہ ہی گھر آ گیا گھر والے مرشد دی بارگاہ چ لے کے آئے تھے عرض کی حضور اصل سنیا مر گیا تسا فرمان زندہ آ جائے گا واقعی آ گئے آپ نے فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سونا کہ میں اکھ بند کر کے رب دی پوری جنت وچ چھاتی ماری جنت وچ میرے کدھر لبا ہی نہیں میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے ہورے اوتھے ہی لب جاتا تے ہس کے فرماتے نے چلیو ولی دا مرید ہوے تو دوزخ وچ کیویں جا سکدا سی رکھو تقریر میں کر رہا ہوں سبحان اللہ گرامی قدر حضرات ابو جہل دا پتر اکرما تیاری کر کے نہیں آیا ابو جہل کہنے لگا جی نبی تے 10 میری مٹھی وچ سارے بولو سبحان اللہ میری مٹھی وچ ہس کے میرے نبی فرمایا آپ کا بھی نبوت ہوئی کہ میں دسا مٹھی وچ کی ہے کہنے لگا پھر نبوت کینو کہندے نے فرمان نبوت اے وے جو مٹھی وچ او دسے میں کھاؤنا اب جا گل وچ جو مٹھی وچ تے بولدا ہی نہیں ہس کے کریم نے فرمایا پھر اج پہ بولدا ہی اب جا کہندا میں کی دسا پھر جدوں میں لگائی نا مٹھی کان دے نال تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے مینوں بھی پوچھدیاں اے تے اسی بھی پتھریاں پر تو برے کیویں دا پتھر محمد کی سمجھ ہی نہیں آ رہی ہے تے اسی بھی پتھریاں تو کیویں دا پتھر ہے آؤ نا رضوی صاحب چلیے تے چل کے تصور تے عالم تخیلات وچ انہاں کینکریاں نوں پوچھیو پتھرو او تہاڈی تے برادری کدے بولی نہیں تسی تے کدے بولے ہی نہیں تے تسی اج کیوں بولے ہو تے پتھر بول کے کہن گے اونج تے اسی نہیں بولدے پر جڑا کملی والے دی عزت والی والی بھی نہ بولے او کو غیرت مند تے نہیں نہ ہونا جڑا نہ بولے او کو غیرت مند تے نہیں نہ ہوندا پتھر بول دے اے ابو جہل دے پتر میرے نبی فرما تو اپنی مرضی دا معجزہ مانگ اونے دائیں بائیں ویکھیا کی مانگا او سامنے جتے حضور وضو کر رہے نا تو او دے دوسرے کنارے پتھر نے کہنے لگا محمد او پتھر نو کدے بلاوے نا کہ او پانی تے چل کے تیری بارگاہ جا کے کلمہ پڑھ کے پھر واپس جاوے تے میں بھی کلمہ پڑھ لواں گا اتنی دیر حضور وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے نبی پاک نے ادھر ویکھیا تے ہو دے دوسرے کنارے کافی پتھر میرے کریم نے فرمایا اے اکرما کیڑا پتھر بلانا ہے کہنے لگا او سرکار نے اس پتھر وال ویکھیا جی نیند نہیں فرمایا او تے پتھر پانی تے دوڑ کر کہندا کہ میں آیا جی میں آیا جی او پتھراں دی کلمے پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں گا جاندا ہے کل اللہ نے فرمایا تو بول میرے محبوبا جب تو بولے گا جڑے کدے نہیں بولے پھر خدا دے سارے نظارے بولن گے میرا نبی جب بولدا ہے اودی بولیاں دی گل سناواں تے ساری تقریر دی بولی تے ہو جائے گرامی قدر حضرات میں جویں جویں پڑھیا کرنا اودی چپ نے بولیا اودی چپ نے بولیا دل یارو گفتار دا عالم کیا ہو سی تے اودے پردے ہو سا
تو ساتھ آخر ان اللہ لا یحب الفرحین، اللہ نو جشن منان والے پسند ہی نہیں، اللہ فرما ہونے تے میرے جشن منان والے پسند نہیں، اور جدو میں رحمت فضل کرا پھر جشن منا لے آجے اسی آیا کہ جشن مناؤں سبحان اللہ، میں کانو دسل آیا کہ تجھے مسیحتے کیوں آج ماپل سجائے، میں دسنا چاہ رہے اسی کیوں گلی گلی نبی دا ملاد منا لیا، اللہ فرمایا جدو فضل تے رحمت کرا ادھو جشن مناؤ، یہ نہیں فرمایا فل یرکعو رکوع کرو، فل یسجدو سجدے کرو، فل یعبدو عبادت کرو، نہیں نہیں، فرمایا جدو میں فضل تے رحمت کرا پھر فل یفرحو جشن مناؤ، پھر جشن مناؤ، ایک پتہ لگ گیا کہ فضل تے رحمت ہوئے تے جشن منانا ہے، اور رب نے قرآن تو پوچھے یا اللہ ذرا آویں دس دیو او فضل کون ہے او رحمت کون ہے جدا جشن منانا ہے، ہن اللہ دا قرآن سنیے، بڑا قرآن سبحان اللہ، جڑا تے گھر صلاح کر کے آیا میں نہیں بولنا، بولو تے چھٹی ہے تے باقی بولو سبحان اللہ، میں انتصار دا رستہ یہ سوچدا آ رہا سا کہ میں نٹھڑ کے بڑی دیر تے بعد چلے ہاں کہ میرے بات کو نہ بابا سبحان اللہ جوڑ کے رکھی ہوگی کہ میں جا کے لے آواں، جڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا انہوں پوچھو تیری طبیعت ٹھیک ہے، یقین کرو تواڈے ہاتھ کھڑے کرنے چ میرا کوئی فائدہ نہیں، پر میں ہاتھ اس واسطے کھڑے کروا رہا ہوں، قرآن مجید وچ اللہ نے فرمایا سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماتا ہے قیامت نو زباناں بند ہو جاندیاں ہاتھ بولن گے، میرا جی کردا جدو اللہ قیامت نو تہاڈے تے میرے ہاتھ نو پچھے بندہ تیرے نال کی کردا سی کہ ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی، او جدو کملی والے دا نام آوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہہ اس ہاتھ نو بخش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ، اللہ نے رضا فرمایا یا نبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا، اللہ نے فرمایا کملی والا نبی بھی بنایا ہے، اچھا تو شاہد مبشر کے نذیر بھی بنایا ہے، اچھا تو داعی اللہ کے سراج منیر بھی بنایا، اللہ نے فرمایا وبشر المؤمنین، پروردگار نے فرمایا مومنوں مبارک ہوے، عرض کی دیا نبی کا دیا مبارک دے دینا ہے، فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا، اللہ نے نشان فرمایا مبارک ہوے تو ہر کون میرا یار میرا بڑا فضل بن کے آ گیا ہے، اللہ نے فرمایا میرا بڑا فضل کملی والا
فضل سمجھدا ہے ابھی کی بیان اپنے یار کو کیڑا فضل دے کے بھیجے آئے اللہ فرمایا کملی والیا کسے نہ ایک فضل عطا کیتا کسے نہ دو فضل عطا کیتے کسے نہ تین فضل عطا کیتے فرمایا عطا دینے والیا تینوں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے ان کا فضل بھیجیا ہے جدروں جدروں لگدا جاوے گا فضل کر دئی جاوے جدروں جدروں لگدا جاوے گا فضل کر دئی جاوے گا پتہ چلیا اللہ نے دسیا فضل بھی قبلی والا ہے تے رحمت بھی قبلی والا ہے تیرا قرآن جو فرما رہا ہے جب میں فضل تے رحمت کرا پھر جشن منایا جے پتہ چلیا آ جگہ سے نکھر کے امام جو بیٹھے ہاں سانو آ بیٹیاں نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا ہوئے سانو رب دے قرآن نے بٹھائے اسی آئے ہیں تو فضل تے رحمت دا شکریہ ادا کرن او کیویں فضل کر رہے اللہ نے مسلمانوں نے جمعہ دا دن عطا فرمایا میرے نبی فرمایا جمعہ مسلمانوں دی عید دا دن ہفتہ رب نے یہودیاں نو دیتا بگڑی ہوئی قوم اے تو سب ایک کرنا اج کل فلسطینیاں دے نال کی کر اسرائیل پاکستان بگڑی ہوئی قوم اللہ فرماتا وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ آسمان تو پکے پڑھائی کھانے اللہ نے اس قوم واسطے بھیجے بچہ پیدا ہوتا ہے تے کپڑے پہن کے پیدا ہوتا ہے جو بچہ جوان ہوتا ہے تے کپڑے بھی جوان ہوتے ہیں وہ جنہ بات اللہ فرماتا بدلہ نے سائز کی تھی ایڈی لاڈلی قوم رب نے پالی پر جدو آئی نے جنگ دی باری تے موسیٰ علیہ السلام نے فرمایا کہ آؤ ذرا قوم امان کھاتے نہ جنگ کرے جانے تے کہنے لگے موسیٰ تو لڑتے تیرا رب لڑے گا ایڈی بے وفا قوم لانتی یہودی وہ جڑے رب دے اپنے نبیوں نال وفاداری نہ کر سکے انہاں مسلماناں نال کاہدیاں وفاداریاں کرنیاں وہ ساڈے سکے کیویں ہو سکدے اللہ فرماندا ہے یقتلون النبیین وہ جڑے نبیوں نو قتل کر دین جنہاں ایک ایک دن تے نبی قتل کر دیتے وہ جڑے رب دے نبیوں نو قتل کر دے رہے وہ مسلماناں دے سکے تے نہیں نہ ہو سکدے تے یہودی لانتی قوم آج مسلمان فلسطین والے دے اتنا جبر کر رہے پر آج بھی فلسطین دے مسلمان کدے عرب والے کدے پاکستان پر بیٹھ کے کہہ رہے ایک بار پھر بتہا سے فلسطین میں آ کہ راہ تکتی ہے مسجد اقصی تیرا صلاح الدین ایوبی ایک بار پھر بتہا سے فلسطین میں آ کہ راہ تکتی ہے مسجد اقصی تیرا یہودی بگڑی ہوئی قوم اللہ نے انہوں نے ہفتے کا دن دیتا عیسائیوں رب نے اتوار کا دن عطا کیتا یہودی مچھلیاں پکڑ دے سن مچھے دے سن اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی ادب کرنا ہفتے والے دن مفتی احمد یار خلیمی گجراتی تھے کہ بڑی محبت کی گل لکھی ہے آپ فرماتے ہیں کہ ہفتے والے دن ساری کائنات کی مچھلیاں کٹھیاں ہو کے اس مچھلی کی زیارت کرن آؤندیاں سن جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن رب دے نبی یونس علیہ السلام گزارے لکھن کے سنی ماما دے پتروں مینوں سچی دسو او جڑی مچھلی دے پیٹ وچ 40 دن رب دا نبی یونس رہے مچھلیاں اودی زیارت کرن آؤندیاں نے جڑی ماں دے شکم تے 9 مہینے کملی والا وسدا رہیا اس نے اس ماں دی زیارت نہیں کرن آوندے اللہ نے فرمایا کہ یہودیوں ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی یہ رب نے مچھلیاں کو حکم دیتا تساں دریا چ جانا بھی ہفتے والے دن یہودی جب گئے نا ہفتے والے دن دریا کے کنارے
انہاں وچ اتنیاں مچھلیاں ساری کائنات دی مچھلیاں ایک جگہ جمع تے جدوں مچھلیاں پانی چوں منہ کڈ کے کھاندیاں تے یہودیاں دے دل ڈولدے نے سیانے یہودیاں دے بیٹھ کے انہاں آکھیا کو مشورہ کرو سیانے آکھیا کہ انج کرو دریا چ چھوٹی چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے سٹیناں دے اندر تے ویڑیاں دے اندر حوض تے ٹینکیاں بنا دو ہفتے والے دن مچھلیاں جدوں دریا چ آون گیاں تے نالیاں دے ذریعے ساڈیاں ٹینکیاں جا کے اکٹھیاں ہو جان گیاں تے اسی اتوار والے دن پکڑ لواں گے شاجی بھی ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے یہودیاں دے گھراں تک آ گئیاں اکٹھیاں ہو گئیاں ٹینکیاں بھر گئیاں یہودی بڑے راضی کہ اسا ہفتے دے دن دا ادب بھی کر لے مچھلیاں پکڑیاں بھی نہیں تے کٹھیاں بھی کر لینا پر جو ہی اتوار دا دن ادو ہویا نا وہ جڑے رب دے حکم نال مچھلیاں ادھر آئیاں سن اس رب دے حکم نال واپس مڑ گئیاں اللہ کی قدرت و جلال آیا کہ انہاں میری حکم عدولی کی تھی انہاں میری گل نہیں منی اللہ کی رضا فرما کونو قرادتاً خاصی پروردگار نے فرما بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ سور بن گئے نوجوان جب شام نو کم تو کرے آندے ہو اپنے گھر دی آئیاں دے سامنے اکھیاں بند کر کے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا میں جوانی چ کیڑے گناہ کردا رہیا میں بڑے وچ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اک کھول کے آیا وے کہ تیری شکل نہیں بدلی پھر سمجھ بدلی محمد ناؤ کہ رب تیرے ول نہیں پیا ویکھدا اے تے یار یاد منہ پیا ماردا گناہ کر کے بھی تیری شکل نہیں کوئی بدلتی فضل ہی کملی والے دا جیتے اتے فضل ہے بولے سبحان اللہ تانوں دسنا میرا نبی کیویں فضل ہے وہ لے کے فضل نہیں آیا وہ بن کے فضل آیا وہ جدوں لنگدا جاندا فضلاں دے چھٹے ماردا ہی جاندا ہے جے اینے گناہ کر کے بھی تیری میری شکل ہی نہ بگڑے مینوں قسم رب محمد دی تہاڈیاں تے میریاں کرتوتاں ویکھ کے عذاب تے ٹر پیندے نے محمد دا گنبد خضرا ویکھ کے پکڑ جاندے نے کرتوتاں ویکھ کے تے عذاب ٹر پیندے نے اس سائیں دا گنبد خضرا ویکھ کے لو تے جاندے نے ابو جہل شاگی ملیا میرے نبی نے مکے دی گلی میں کہنے لگا محمد نبی فرمایا جی کہنے لگا میں تینوں نبی نہیں مانتا کہ تو ایڈا ہی نبی ہے نا تے کر اپنے رب نہ کر تے اپنے رب نو کہ میرے تے پتھراں دی بارش کرے کہ تو سچا نبی ہے تے اپنے رب نو کہ میرے تے عذاب نازل کرے انہیں ظالم نے جدوں بکواس کی تھی اے انج میرے نبی نے رجوی صاحب آسمان وال ویکھ کے عرض کی یا اللہ اے کہندا ہے پتھراں دی بارش کرو تے عذاب نازل کرو اتوں جڑا جواب آیا پڑھا قرآن سبحان اللہ تھوڑا جہا فضل سن لو سبحان اللہ میرا نبی کیویں دا فضل ہے سبحان اللہ میرے نبی اے انج ویکھ کے آکھیا جی اے کہندا پتھراں دی بارش کرو اے کہندا عذاب بھیجو اتوں جواب ہو گیا آیا سنیے قرآن اللہ نے رضا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوِ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ نے فرمایا کملی والے ہو بس دکھو میں پتھراں دی بارش کر دیواں بس دکھو میں عذاب بھیج دیواں اللہ فرمایا کملی والے کہ تے ول ویکھاں کہ تیرے ول ویکھاں اللہ فرمایا سونیا کہ تیرے ہوندیاں بھی پتھر آ جان تیری راہ وچ کی جادت دے داغ کیویں لا چٹی چادر تے داغ لگ جاندا ہے کہ تیرے بش دیا بھی عذاب آ جان میں کہنا اے کہنا نٹھر کے والے ہو وہ پچھڑیاں قوماں عذاب مانگے بھی نہیں تے آ گئے اے مانگدے بھی نہیں تے آوندے ہی نہیں انہاں مانگے بھی نہیں تے عذاب آ گئے اے مانگدے بھی نہیں آوندے ہی نہیں کہنے لگا پتھراں دی بارش کروا میرے تے
امطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم، لے آنا میرے تے عذاب، لے آ پتھراں دی بارش کرا، لے چلا پینے باہو دے دربار ہوتے بے مرشد نام میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ، ہاتھ نہیں چکدا او نال دا بندہ تھوڑا جہا سہارا کراؤ، ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ ساؤنڈ ٹول پیا میری مرضی والا، ہن تسی بھی ٹول پاؤ سبحان اللہ۔ میں بھی چلیا ہولے ہولے مدینے، جنہیں میرے نال چلنا وہ بولے سبحان اللہ۔ آرے واجہ سلطان نے فرمایا کہ بسم اللہ جا کے آنکھیں جیسی اڈے بندے آیا تے ساڈے آنکھیں کا قاتل چھوڑ دے گا اسی آنکھیں کے ڈاکو ہے چور آتی تو پکڑے تے ساڈے آنکھیں چھڑ دے گا بھئی اسی تے سارے پنڈ والے کٹھے ہو کے تھانے دار کو بندہ نہیں چھوڑا سکتے تے پھر او دے فضل تو صدقے نہ جنہیں رب تو سارے چھوڑا ملیا نبی سبحان اللہ سبحان کسی فروٹ والی دکان میں جایا دیکھو دو چار گھنٹے کھلو کے دیکھا جائے بلا کوئی ایک گاہک بھی اجدا ہوتا جڑا آکھے جی آپ پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جنہ گلیا تے سڑیا فروٹ ہے نا مینوں دے دیو نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا دے دے نا اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے میں سودا کھا لینا ہے تو تو تے 10 درجن کیلے چ گلیا کیلا قبول نہ کرے وہ دا فضل نہیں جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری سبحان اللہ کہ گلے مندے مینوں دے دے مکرم دی نگاہ کر کے تے بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرن گے کہ تیرے قدم تے فضل تو صدقے جا سبحان اللہ فضل ایسا فضل مان کے میرا نبی آیا ایک بار کے لئے پانچ چھاتی پا کے اپنے عملہ والا دیکھئے تے او دے فضل والا دیکھئے اللہ فرما سونیا اسا تینوں کو دے کے فضل تے نہیں نہ بھیجیا اسا تینوں بنا کے فضل بھیجیا ہے سبحان اللہ جدھر لنگدا جاندا ہے فضل کردا جاندا ہے سبحان اللہ ایتھے تے انہوں نے بولنا جدے تے فضل ہے سبحان اللہ تے چل ایک بار خبر چ رب دی قسم ہے تینوں لگ پتہ جاوے نبی سبحان اللہ 1,40,000 نبی آئے میں کتابیں پڑھیا کوئی ایک نبی بھی اپنے امتی دی قبر چ نہیں آتا ایسا کریم تے رحیم تے فضلہ والا میرا نبی قبر چ بھی آ جاتا سبحان اللہ بھی بچانا سبحان اللہ کعبہ دی قسم میرے رسول تے کھا کے کہنا معاشر دے میدان تے فضل دی پہچان نہیں ہونی ہے شادی جدو نبیاں بھی نفسی کہتے ہونے نا میرے نبی اتھے بھی امتی سبحان اللہ میں تو کسی سجدے چ کی پڑھنا سبحان ربی الاعلی تے اے او دا فضل نہیں جڑا سجدے چ بھی کہندا رب حبلی امتی سبحان اللہ سجدے وچ بھی آکھے رب حبلی امتی تے اس نبی دا فضل نہیں تیرے تے میرے تے کہ سجدے بھی نبی منو تے نہیں یاد کرے حشر دے دن جدوں سارے نبیاں بھی ہائے میری جان نفسی کہندے ہونا ہے
میں مقدی مقادے مولے فضل دی میں قسم رب محمد دی میں قسم کلمے والے رسول دی یقین کریا جے سارے نبیوں تو لے کے تو امتاں تک حشر دے میدان تے سارے اپنی اپنی پئی ہونی ہے میرے نبی نو ساڈی پئی ہونی سبحان اللہ سارے اپنی اپنی پئی ہوے گی کملی والے نو سارے دی پئی ہوے سبحان اللہ فضل ہجرت کی رات تے مکے اٹر پہ دو راہی سبحان اللہ ایک صدیق تے دوسرا رب دا ماہی سبحان اللہ و الفاظ دیگر کہاں کہ ایک خدا دا یار ہے تے کو خدا دے یار دا یار ہے نبی پاک سیدنا صدیق اکبر دے نام رضی اللہ تعالی عنہ جب غار ثور چوں نکلے تے ڈرے نا مدینہ طیبہ اچانک رات میرے نبی نو بھوک لگ گئی فرمایا ابو بکر یار کوئی صدقے کوئی کھجوراں ہیں عرض کی یا رسول اللہ کھانا تے ختم ہو گئی مجھے آؤ کا کھانے کو لی نظر آگئی تھی اجازت ہوگی تو کچھ کھان لے لے کے آواں فرمایا چل دو میں یار کٹھے چل لے سبحان اللہ سبحان اللہ دروازہ کھٹکایا مائی باہر آئی تاجدار صداقت ابو بکر صدیق فرماوا لگے مائی اسی مدینے دے مسافر آتے بھوک لگی کچھ کھاوا نہ مل جائے سبحان سبحان اللہ مدینے والے دی کسی مہمان نوازی ویکھنی ہوئے تے میں تے رضوی صاحب تے الحمدللہ ہر سال مدینہ طیبہ رمضان شریف چ کٹھے ہونے ہیں اس بھی ضرور جانے ہو کہ اللہ سارے نتے نصیبہ چ ہر سال تے بار بار کرے سبحان اللہ ایک افطاری کوئی رمضان شریف وچ مسجد نبوی چ کر کے آ گئے سبحان وہ اللہ جب لکھاں لوگ ایک ویلے بیٹھ کے افطاری کرتے ہیں اس ویلے نظارہ دیکھ کے تے اندروں خیال آتا ہے واہ مدینے والے ہو وہ 1500 سال بعد نبی دے پرونے والے نے اتنا پیار کر دے جب قبلی وعدہ آیا ہوئے گا تو سب کتنے کو پیار کیتے ہو اس ویلے تو سب کتنا کو پیار کیتا ہوگا کہ جب میرا پانی آیا ہوئے گا مہمان نوازی کیسے مدینے والے دی ویکھنی ہوئے حضرت صدیق اکبر فرما لگے مائی کی بھوک لگی تے مدینے دے مسافراں مجھے کھاون نوں مل جائے مائی جواب نہ دیتا رو لگ پئی کہ آسمان ول ویکھ کے کہنے لگی کہ کدے ایڈا غریب نہ بنا دو ایڈے سونے پرونے کدے خالی نہ جان سبحان اللہ اور میرا دل کہتا میں تو ایتھے رو کے گل سنا میں سید زادے بھی بیٹھے تے سیدہ دے نوکر بھی بیٹھے گل نہ کرا تے گزارا نہیں ہونا امام حسن تے حسین رضی اللہ تعالی عنہما دوویں ویر ایک دن مدینے تو حج کرن مکے وال جا رہے تھے ایویں بھوک لگ گئی حدیث راوی لکھدا ہے کہ آپ حضرت امام حسن فرمان لگے حسین یار بھوک لگی فرمایا دور او ککھاں دی گلی تے کچھ کھان لی لے کے آواں فرمایا چل دوویں ویر کٹھے چل جائے سبحان اللہ دوویں ویر کٹھے آئے تے مائی نے پوچھا ماں جی کو کھانا مل جائے تے مائی او بھی رون لگ پئی تے رو کے آسمان وال ویکھ کے کہنے لگے کہ ایڈے سونے پرونے بھیجے نہیں تے گھر چ کھاون لئی بھی کچھ نہیں مائی روئی نا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ بڑے کریم سن آپ فرما لگے مائی کی روو نا تے پانی دا پیالہ پلا دیو مائی کیا لگی جب 2 گھڑیاں ٹھہرو تے میں دودھ نہ تو چو کے لے کے آ سبحان اللہ تو میں ویر بیٹھے رہے بکری دا دودھ دھو کے نہ تے چو کے مائی لے کے آئی ادھا پیالہ امام حسن پیتا ادھا امام حسین پیتا دوویں ویر جا والا دودھ پی کے ٹر پے مائی رو کے کہنے لگی میں ٹر چلے آ بیٹا دی والی دس جو کیڑی ماں دے لال کیڑی ماں دے لال کدے ملن جی تیرے کتھے آواں امام حسن فرمان لگی اماں کدے ملن جی کرے مدینے آ گئی کہنے لگی وے ہن دے کون فرمایا اماں ادھر ادھر نہ جاویں محمد دا بیٹا پوچھ کے محمد دے پتر آئی سادہ ایڈریس امام حسن حسین حج کر کے مدینہ شریف واپس آ گئے عرصہ گزرے ایک دن آپ نے مائی نو مدینہ دی گلیاں چ پھردے آ ویکھ لیا مائی دے نام پہچانے امام حسن پہچان گئے مائی نو اپنے گھر لے آئے بڑا دل چھڑوڑا کر دے رہے کہ مائی کہنے لگی میں منڈیا مینوں میرے گھر نہیں جان دیندا امام حسن نے مائی نو 1000 بکری عطا کیتی تے 3000 درہم دے کے فرما لو اما جی میں اپنا حصہ دے دیتا ہے کہ مائی دروازے کھل گئی امام حسن فرمان لگی اما کہ میں اپنا حصہ دیتا ہے عطا پہ اللہ حسین بھی پیتا حسین دے گھر چھوڑ سخیاں دا گھرانا امام حسین دے
آیا امام حسین دے بوئے پر منگتا نہیں اپنے علاقے دا چودھری سی تے وقت ماڑا آ گیا انہوں خیال ہے کہ کسی چودھری کو ادھار مانگے نہ تے میں نے مارے گا ہوئے نہ تے محمد تے پتر کو نہ لے کے آؤں انہوں تے میں نے نہیں نہ مارے سخی تے بوئے آیا آکے دروازہ کھڑکا کے نہ تے انہوں نے عربی دا شعر لکھا تے شعر وچ کی لکھدا ہے کہنے لگا ہوندہ تے امیر صاحب پر ہو گیا غریب کہ کسی دنیا دار تے بوئے جانبہ تے انہیں دیکھ کے میں نے مارنے سر میں وہ دے بوئے آئے جنہیں دینا ہے تے میں نے نہیں مارنے انہیں شعر لکھے نہ تے امام حسین دے اندر کمرے چ بھیجیا آپ شعر پڑھ کے سمجھ گئے آپ نے نوکرانی میں فرمایا او بھی چیز لایا او بھی لایا آ بھی لایا آ بھی آپ چیزاں کٹھیاں کرا رہے کہ جنہوں نے ٹرک بھر کے بھیجا گیا ٹرک بھر کے بھیجے تو مراد کے یعنی جتنا ٹرک دے زمان ہوتا زیادہ دے مانگے وہ بعد میں خیال آیا کہ لگ جائے امام حسین تک میری گھر پہنچی نہیں کہ پہنچ گئی ہے تو دین دا ارادہ کوئی نہیں اینا لیٹ کر چھڑیا نے انہیں پھر شعر لکھ کے بھیجا یہ شعر وچ لکھ کے کی بھیجا کہندا سخی دے بوئے آیا جی خالی ٹر گیا تے لوگاں پوچھنا سخی دے بوئے گیا سر کی لے کے آیا جی میں آکھیا کچھ نہیں دیتا تے لوگاں مننا ہی نہیں تے جی میں آکھیا دیتا ہے تے جھوٹ ہو جانا ہے انہیں شعر لکھ کے اندر بھیجا امام حسین پڑھ کے سمجھ گئے کہ بندہ کالا پہ گیا جتنا کٹھا ہویا سی نا اتنا ہی باہر بھیج کے نا تے آپ نے بھی شعر لکھ کے بھیجا تے شعر سے فرما دینے لے تو سخی دے بوئے آیا سا نا تے تو کالا پہ گئے میں تیرے جو کٹھا پیا کردا سا تے جتنا ہے آ ہی لا جا تو سمجھی تو منگیا ہی نہیں اسے سمجھا کے ساتھ دیتا ہے تیری سخاوت تو سبحان اللہ مائی آتی امام حسین دے دروازے تے آپ بھی بڑے دن خدمت کرتے رہے مائی ٹوری تے کہنے لگی بے منڈیا میں میرے گھر میں جاندے آپ نے بھی 1000 بکری تے 3000 درہم دیتے تے جدوں مائی ٹورن لگی کہ امام حسین فرما لگے کدے میرے گھر پہلے آندے تے میں بہت دینا پر ہن امام حسن تو زیادہ نہیں دے رہا کتنے بڑے بھی نو آ خیال نہ آوے کہ نکاح ہو کے میرے نال بڑا سخی بن آئے مائی 2000 بکریاں لے کے جڑے بڑے مدینے دی چوں چوں نکلن لگی تے مڑ کے مائی ہاتھ جوڑ کے کہہ لگی صدیق اکبر رضی اللہ تعالیٰ میں بڑی غریب ہوں میرے گھر کھانا بھی کچھ نہیں صدیق اکبر فرما دے مائی جی تسی روو نہ تے اسی ٹر جانے میرے نبی فرما صدیق یار جانا کیوں ہے عرض کی یا رسول اللہ مائی کہتی گھر کھانا بھی کچھ نہیں حضور فرمایا مائی کہتی ہے نا کچھ نہیں پر او بیڑے جو بکری بھی نظر آتی ہے کہ مائی نبی پاک پر بے کے کہنے لگی جی اے بکری دودھ نہیں دے دی ہے بڑی بڑیلی ہو گئی ہے میرا خامد بکری چارن گیا اٹھ نہیں سکتی نہیں سے یہ بھی عزت دے نال جاندی اے جی بڑی بڑیلی ہو گئی اٹھتی نہیں تے دودھ نہیں دیندی نبی پاک مسکرا کے فرمایا بھائی جی بکری تے دودھ نہیں دیندی پر جے تسی اجازت دیو تے اسی دودھ چولے گے سبحان اللہ میرے نبی نے فرمایا نا تے شاہ جی مائی نالے او ککھاں دی کلی دے دروازے چوں کٹے تے نالے اپنے لبا جی پئی آکھے اب یہ دودھ نہیں دیندی سبحان اللہ پھر کہندے نے چولے یہ چویا جاندا جے چھوڑو یہ نہ کہہ کہ مائی جے کلی دے دروازے چوں ہٹی نہ تے نبی پاک دروازے چوں کھلو گے ہن بکری اپنے گوڈے تے سر دے کے بیٹھی تے ہر کدو دی بیٹھی پر بکری جدوں سانس وچ ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تے بکری سر چک کے کہندی کدھر وہ تے نہیں آ گیا سبحان اللہ دنیا کی گلاں کہ 24000 نبی اڑی کہیں کر دے گئے بکری میرے نبی پر ویکھیا کہ میرے نبی کو بکری وال ہن بکری حضور واسطے حضور بکری وال بکری حضور واسطے حضور بکری وال ویکھ لے اے انج میرے نبی نے بکری نوں اشارہ کیتا سبحان اللہ یاد ہے نا بکری جدوں بولدی ہے تے میں کردی میرے نبی جدوں بکری نوں اشارہ کیتا تے شاہ جی بکری حضور وال ویکھ کے کہندی جی میں سبحان اللہ سبحان اللہ ایسے بڑا درست ہاضمہ تہاڈا ایڈی بڑی گھر بھی ختم کر گئے ہو جی میں فرمایا ہاں
صلی اللہ علیہ وسلم اشارہ کیتا جڑی بکری کدے اٹھی نہیں نا وہ بکری اٹھ کے دوڑ پئی انہیں آ کے میرے نبی دے قدماں تے بوسا دیتا نوجوانوں میرے نبی نے اپنے ید اللہ والے ہاتھ اس بکری دی کھیری تے پھیر ہن میں کیڑا رنگ دیواں او دے ہاتھ رب اپنے ہاتھ سے آکھے وہ بھی کافر جیڑا وقت جب میرے نبی دے ید اللہ والے ہاتھ پھیرے تے صدیق اکبر فرماتے میں دیکھیا بکری دے تھنا تے دی کھیری چ اتنا دودھ بھر گیا تو یہ پچھلیاں لتاں آپ ہی کھل گئیں جڑے زمیندار بیٹھے نے سمجھ گئے کہ جدوں بکری ہے کسی جانور دے تھنا چ زیادہ دودھ بھر جاوے او دی پچھلی لتاں کھل جاتی ہے دا مطلب ہوندا کہ دودھ بہت زیادہ جمع ہو گئے صدیق اکبر ویکھ کے نہ تے فرمان لگے مائی دی طرف پانڈا لے آیا ہے مائی نالے کگا دی کلی جو برتن لے جاوے تے نالے پہلا بچی آ کے آکھیا بھی سی دودھ نہیں دیندی سبحان اللہ پھر کہنے نے پانڈا لے آ مائی کہنے لگے دے بھی ہے تے کنا کو دے بھی نوجوانوں مائی ایک پلیٹ لے کے آئی ایک تھالی ایک کٹوری لے کے آئی میرے نبی نے پلیٹ رکھ کے جدوں بکری کا دودھ دھویا نا تے پلیٹ بھر گئی صدیق اکبر فرمان لگے مائی کی برتن اور لے آیا ہے ہن مائی ڈول لے آئی بھر گیا دیکھ چیئے بھر گیا ہن مائی برتن لے اودی جاوے حضور پاتے جائے مائی برتن لے اودی جاوے حضور پاتے جائے مائی چوں اندر دیکھ تے باہر نہ آوے صدیق اکبر فرمان لگے مائی کی پانڈا لے آؤ نا تے مائی کی اندر آواز ہے کتھوں لے آواں میرے پانڈے ہی موک گئے مائی دے پانڈے موک گئے پر بکری جو دودھ نہ موکے سبحان اللہ علماء فرماتے ہیں حدیث پڑھ کے انج لگدے شارحین فرماتے ہیں انج لگدا ہے جویں اس دن میرے نبی نے اس بکری دا کنیکشن ہو گیا دوست نہ جوڑ اور صحابہ فرماتے ہیں تقریباً 34 سال اس تو بعد تک وہ بکری روز 2 ویلے اتنا ہی دودھ دیندی سی سبحان اللہ فضل آیا سبحان اللہ تو آوازیں کہ نو بنا کے فضل بھیجے جدھروں لگدا جاوے گا فضل کردا ہی جاوے گا وہ بکری دودھ دیندی ہے کہ جدوں سارے عرب چ قحط پی گیا تے لوگاں نو کھاواں نو لقمہ نہیں ملدا اس مائی دے گھروں اس دن بھی دودھ مل جاندا ہے میرے نبی آپ کی صدیق پر پلایا مائی نے پلایا مائی دے برتن بھرے تے مدینے والا مدینے وال ٹر پیا سبحان اللہ تے مائی نے شام تک میرے نبی دی رہائی بیچتی رہ گئی قد سجدے دیکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدھروں ٹردا جاوے جانن نہیں کردا مائی نبی دے طور بیچتی رہ گئی کتاباں چ اس مائی دا نام حضرت ام معبد لکھے اس مائی دا خاوند ابو معبد جو شام نو اونٹ تے بکریاں چار کے آیا نا انہاں گھر چ عجیب جہا نور نظر آیا تے ویکھ کے اپنی بیوی نو پوچھدا کوئی آیا سی